عزیزان من اے سنیا دا ایمان فاطمہ دلال سونیا تیری نہیں مثال سونیا نیدے تے چڑھ کے قرآن پڑھنا لے علی دے بیٹے اس دھرتی دے بے کے ملک برادران خراج عقیدت پیش کر رہے ہیں فاطمہ لال سونیا تیری نہیں مثال سونیا لج لگیاں دی پال سونیا تیری نہیں مثال سونیا جملہ نوٹ کیجئے حشر دا میدان جد ہوئے عملہ دا میزان جد ہوئے ساڑھا رکھنا خیال سونیا ساڑھا رکھنا خیال سونیا تیری نہیں